عرض کی تی جبریل تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیغام آ گیا جے اللہ تہاڈا ایمان سلامت رکھے عرض کی تی جبریل تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے سواری دے لئیتے براق آ گئی ہے تے واقعہ پھرن لئی غلام آ گیا سواری دے لئیتے براق آ گئی ہے تے واقعہ پھرن لئی غلام آ گیا ہے جدک ساچ پہنچے محمد پیارے کھرے سن نبی انتظار آج سارے معلوم ہے انتظار اودا ہوندا ہے جڑا پہلے نہ ہوئے بولو گے اللہ تہاڈا ایمان سلامت رکھے آج تک اسی رب دا انتظار نہیں جے کیتا نبی اقصا دے اندر محبوب دا انتظار پہ کر دین جدک ساچ پہنچے محمد پیارے کھرے سن نبی انتظار آج سارے اے آدم نے نبیانو اعلان کیتا اے آدم نے نبیانو فرمان کیتا صفا ٹھیک کر لو امام